لو جی، ایہہ چیک کرو، ایہہ کی ہو گیا سویرے سویرے نور پیر دے ویلے۔ تسی وی آہدے ہونے ہو کہ بھئی ایہہ ماموں پاکستانی نے کیہڑا کھاتہ کھول چھوڑیا ہے۔ پہلاں کرنے آں اسی ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ تے جیہڑا جے نا ایہہ ساڈے استاد ہونے، جنہاں نوں تسی جاندے ہو گے، بڑے سال بعد میں تقریباً آیا۔ ایہہ پچھلے سال آئے سی ساڈے کول، جدوں اسی سولر دا کم کرایا سی۔ تے ہن سال بعد اسی انہاں نوں فیر اج اپنی خدمت دا موقع دتا ہے۔ تے جناب، ہن چیزاں اسی لسٹ بنا لئی ہے تے چلنے آں بازاروں لین، تکنے آں کی حساب کتاب ہے، تے باقی تہانوں ساری نال بعد چ آ کے دساں گے بھئی مسئلہ کی ہویا تے انہاں نوں کیوں اسی بلایا۔ تسی ویڈیو دے نال جڑے رہو۔ فی الحال اسی چلنے آں بازار تے فیر واپسی آ کے تہانوں ساری اپڈیٹ دینے آں۔ A few moments later. ایہہ تکو جی، گرمی وچ، اتنی گرمی چ کڑی میرے نال آ گئی، آہدی اے جی میں وی نال جانا ہے، میں وی نال جانا ہے۔ تے اسی ہن آئے آں تاں چلو عامر الیکٹرانکس، اتھوں پتہ کرنے آں وڈیاں لائٹاں۔ اندر استاد ہونی گئے نیں کیونکہ گرمی بہت تیز ہے، تے میں اینوں اتھوں چھاویں کھلایا سائیڈ تے۔ میں کہیا استاد ہونی آ لون تے فیر ٹر چلنے آں، کیونکہ اوئے بیٹھی رہ، اوپر ہی بیٹھی رہ، بیٹھ رہے، ہم جا رہے ہیں، جا رہے ہیں نا۔ کیا؟ کدھر ہے جھولے؟ یہ جھولے نہیں ہے، سکول ہے اندر۔ ہاں، سکول ہے نا اندر۔ تے بابا جی، بڑی گرمی ہے اج۔ تے ساڈیاں تہانوں دس ہی چھوڑیے، لائٹاں ہو گئیاں خراب، گھر دیاں ساریاں لائٹاں خراب ہو گئیاں۔ تے ڈمر خراب، تے کافی ساریاں لائٹ چاہیدی ہے۔ تے ہور پکھا شکھا ایگزاسٹ لوانا ہے، اوہ ساریاں چیزاں پرچیز کرنے آں تے فیر تہانوں دسنے آں نال نال کہ اساں کے لین آئے آں تے کے لین نہیں آئے۔ پر ایہہ مینوں لین نہیں دے گی اج، مینوں بڑا تنگ کرے گی۔ اور نالا ادھر گر جائے گی۔ اے ادھر آ جا، اے آ جا، پاؤں آ جائے گا، میں جا رہا ہوں۔ لو جی، سانوں نہیں پئی لبھدی، جیہڑیاں ہے نا چورس لائٹاں وڈیاں، اوہ نہیں لبھدیاں پیاں، گول لبھدیاں پیاں۔ تے انہاں دا رولا بنیا، اینی دیر ہو گئی، کھجل ہو گئے۔ تے دیکھو کے بندا، دیکھنے آں۔ ادھر بیٹھ جاؤ اوپر، ادھر بیٹھ جاؤ اوپر۔ تے باقی دیکھنے آں انشاءاللہ تعالیٰ۔ ہن اتھے دا مطلب پوری مارکیٹ ہے، پرائم سکوائر مارکیٹ۔ تے دیکھنے آں کے بندا ہے، کے سماچار ہے۔ سمجھ لگی؟ تے میں اتھے تے پہنچ گیا۔ تے اتھوں ملدا سانوں یا نہیں ملدا۔ باقی تے لائٹاں مل جانیاں، پر آ جانا وڈیاں دا رولا سا۔ دیکھنے آں، تکنے آں کے بندا۔ نوری، بیٹھ جا ادھر، بیٹھ جا ادھر۔ لو جی، ماشاءاللہ، وسیم صاحب دے روم دیاں ترے لائٹاں تے اوکھیاں سوکھیاں لبھ ہی گئیاں جے۔ تے جیہڑیاں ساڈیاں نا اوپر اک، دو، تن لائٹاں ساڈیاں چاہیدیاں چورس ہون۔ ایہہ دیکھیا، گول گول لبھ گئیاں۔ تے چورس جیہڑیاں نا، اوہ کدھروں نہیں پیاں لبھدیاں۔ جیہڑا نا، تے ہن استاد ہونی اک آخری دکان ہے، ہن پتہ کرن گئے، متے اللہ کرے اتھوں لبھ جاون۔ تے دیکھو استاد جی، ایہہ نہیں نا چاہیدا سوہا، ایہہ بیکار ہے، اگے وی لگیا، میں ہن پچھ لو تے لوایا، چلدا پکھا لوایا۔ بس سوہا لبھنا۔ استاد جی، مسئلہ ہے، میں تاں چکا۔ اوہ ایہدا فائدہ کوئی؟ مینوں کوئی مسئلہ، میرے ویر، مینوں کوئی مسئلہ نہیں۔ میں اوہ تاں چکا مار۔ مینوں کوئی مسئلہ نہیں، ٹھیک ہے نا؟ تہانوں میں دکھان لگا۔ نہیں، نہیں، ایہہ اگے وی لگیا۔ ٹرائی کر لینے، جے مل جاندا تے ویل اینڈ گڈ، نہیں ملدا تے فیر اینڈ آ لے۔ چلو، پتہ کرو۔ اینڈ آ لے، اینڈ آ لے۔ میں ٹرائی کر لینا۔ تے ایہہ لو جی، مثلاً دیکھو جی، ایہہ استاد ہن لے کے آئے نیں، ایہہ اگے ایہہ بڑا تنگ کردی ہے بہت۔ بچے، بچہ، ایہہ گل مار کے۔ ایہہ دیکھو نا، تسی ضلع تے گئے ہو، کدی اک شے چک لیندی ہے، کدی دوجی چک لیندی ہے۔ کوئی مسئلہ۔ بچہ نہیں ادھر ہونا۔ ایہہ تے گل تہاڈی صحیح ہے، پر فیر فرمایا گیا تے نماز مسجد وچ بچیاں دی رونق نہ ہووے تے مسجد تے مسجد نہیں ہے۔ ایہی گل ہے، ایہی گل۔ اسی بچیاں نوں سکھانے آں۔ بالکل، ایہی گل ہے، ایہی گل جی۔ اچھا، تے لو جی، ایہہ پکھا استاد نے لے کے آئے، پر میں جی ایہہ تے پکھا میں اگے لایا ہوا ہے۔ مینوں چاہیدا دیسی سوہا ماڈل۔ تے باقی دیکھنے۔ اچھا، اچھا، اچھا۔ مسئلہ ہے۔ 2 hours later. دیکھو جی کہ وی جیہڑا نا کم ہو گیا سٹارٹ، ساریاں لائٹاں جیہڑیاں نا خراب ہوئیاں نیں والیاں، تے ایہہ ہو لگیاں چینج۔ ایہہ تکو سامان آ گیا سارا، ایہہ نویں چیز لگے گی، جے لگے گی تے تہانوں دساں گے۔ ایہہ تکو ساریاں لائٹاں جے، ایہہ کتنا سامان اساں بابا جی لے آندا اے۔ ایگزاسٹ وی اے، ایہہ وڈیاں لائٹاں وی اے، چھوٹیاں لائٹاں وی اے۔ بڑا سامان اے۔ ہن لائٹ اپروں بند ہوئی اے نا ساری، تے تاں تہانوں پتہ نہیں صحیح نظر آوے نہ آوے۔ ایہہ چیک کرو تسی، رش چیک کرو تسی۔ بابا جی بڑا خرچہ کیتا جی۔ ایہہ سامان کتنے دا اے سارا؟ ہیں؟ 24,000 دا سامان۔ 24,000 دا سامان اے۔ ایہہ سارا سامان اے، تک لو جی، ایہہ 24,000 روپے دا اے جی، لائٹاں تے ایہہ سارا کجھ۔ تک لو سامان تھوڑا جیہا تے پیسے تکو کتنے زیادہ لگ گئے۔ دیکھو جی، استاد ہونی بابا جی لگے نیں فٹنگ کرن لائٹاں دی، چیک کر لو تسی۔ کم ہو رہیا جو تے اک نمبر کوالٹی والا کم ہو رہیا بابا جی۔ اوہ اک لائٹ اساں لائی اے، ایہہ والی۔ پتہ اے کنی لائٹ اے جی؟ ایہہ وی لائٹ نویں لگی اے ایہہ۔ تے باقی ہن لگدیاں ساریاں، جدوں لگ جانیاں فیر تہانوں بال کے ویڈیو کراواں گے بئی کے ماحول اے سارا۔ پورے گھر دیاں لائٹاں جیہڑیاں نا خراب ہوئیاں سی۔ وی ترے چار کمرے چ سڑیاں سن، باتھ روم دیاں ترے لائٹاں سڑیاں سن، ویہڑے چ کوئی تقریباً ست اٹھ لائٹاں سڑیاں سن، پچھلے کمرے چ اک دو لائٹاں سڑیاں سن، منتی دیاں دو لائٹاں سڑیاں۔ اوہ پکھا چمنی دا جیہڑا خراب ہویا سی، جیہڑا تہانوں دکھایا۔ ایہہ تکو، ماشاءاللہ، ماشاءاللہ، رونقاں تکو، کس طرح جگمگ جگمگ ہو گیا کمرہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بابا جی، تسی لائٹاں چیک کرو تسی، باقی گلاں چھوڑ دیو، روشنی چیک کرو تسی۔ واہ! دیکھو جی، لائٹاں چینج ہو رہیاں دبو سٹ۔ تے میں نال نال تہانوں سارا ماحول دکھائی جا رہی اے۔ لو جی، چاہواں شاہواں، دودھ پتیاں چل گئیاں تے بریک ٹائم ہو گیا ختم۔ تے ہن استاد ہن چڑھے گئے اوپر۔ ایہہ دیکھو ماشاءاللہ ساڈی نویں ٹیوب اساں لوا لئی، انسٹال کیتی اے، ایہہ اساں نواں کم کرایا تے ایہدا کنکشن ہو رہیا جی۔ ماشاءاللہ چیک کرو، استاد ہونی لگے پورے پہاڑاں نال لگے نیں بابا جی۔ تے ایہہ تکو رش پیا، اوئے ہوئے ہوئے، ایہہ تکو، ایہہ تکو خرچے۔ ایہہ ساریاں پرانیاں لائٹاں، ایہہ سب پرانا مال لاہیا، کجھ ادھر اندر پیا، کجھ کچن چ پیا، تے نویں لگ رہے نیں، نویاں لائٹاں ساریاں۔ اجے کچن دا کم ہونا اے، ایگزاسٹ نواں لگ رہیا اے۔ تے میں کیہا تہانوں نال نال اپڈیٹ دئیے۔ صبح دے لگے پئے، ٹائم تکو تسی، 4:30 ہو گئے۔ چیک کرو تسی، کم جاری اے، ورک جاری اے، الحمدللہ۔ میں اکو وار سارا جیہڑا نا پورا گھر، منتی چ بلب لگ گئے، باتھ روم چ وی لگ گئے، ادھر کمرے چ وی لگ گئے، پچھلے کمرے چ وی لگ گئے، ویہڑے چ وی سارے بلب لگ گئے۔ صرف نویں لائٹ جیہڑی اے نا، ایہدا کنکشن ہو رہیا اے۔ تے ہن کچن دیاں جیہڑیاں لائٹاں تھلے جیہڑیاں ڈرماں دیاں تے اک ایگزاسٹ ایہہ رہ گیا۔ باقی ساڈا ایہہ پکھا اندر والا پچھلے کمرے چ، ایہہ اوپر ہوا دیندا سی، تھلے ہوا نہیں سٹدا۔ تے ایہہ استاد ہوراں نے لاہ لیا، اوہ آہندے نے ایہدا کوئی ہور ای رولا اے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ جیہڑا اے، ایہہ ہن چیک کروان گے وی اس نوں کے اپڈیٹ اے۔ تے باقی فیر دیکھنے آں کے ماحول بندا اے۔ باقی الحمدللہ سارا کم ساڈا ہو گیا بہترین۔ بٹ صاحب گئے بازار، اک دو چیزاں رہ گئیاں سن، اوہ لین، تے اوہ لے کے آؤندے تے فیر ساڈا کم کمپلیٹ ہو جائے گا انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ۔ ورک ہو رہیا، ورک، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جس کسے نے وی بجلی دا کم کرانا ہووے نا، تے استاد ہوراں نوں تک لو۔ تے ایہہ ماشاءاللہ بڑا اچھا کم کردے جی۔ ساڈے سارے گھر دا کم ایہناں ای کیتا الحمدللہ، شروع توں لے کے اینڈ تک۔ بٹ صاحب فانوس بال کے آہندے جی بالو ایہنوں ذرا۔ میں چلو بال دے۔ ایہہ دیکھو جی، بٹ صاحب بیٹھے نیں۔ بٹ صاحب، کی کر رہے او؟ ہیں؟ بوتل کی اے؟ کوئی کم کاج وی کر لو۔ دیکھو جی، استاد ہونی چڑھے نیں کچن اوپر۔ تے ایہہ ہن ساڈا آخری مرحلہ اے۔ ایہہ اجے تھوڑا جیہا اک اندر باتھ دا بورڈ جیہا چینج کرنا، اوہ رہ گیا۔ باقی ایہہ کچن دا ساڈے دا آخری مرحلہ اے۔ ایتھے تاراں نوں ڈکٹ پائے جا رہے نیں، استاد ہور جڑے نیں کم نوں۔ تے میں کیہا چلو کیوں نہ شاٹ لیا جائے۔ ٹائم تکو تسی، 6 o'clock۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں، اینیاں زور دیاں سٹاں۔ استاد جی، فیر پئے کردے نیں۔ استاد جی۔ استاد ہوریں آہندے نیں، حوصلہ کرو تھوڑا جیہا۔ تے میں کہیا چلو حوصلہ کر لینے آں، پر جیہڑا جے کم جو ہو رہیا الحمدللہ، اک نمبر کوالٹی والا۔ گند پے گیا بڑا، گند بہت پے گیا۔ کم تے کوالٹی والا ہوسی نا انشاءاللہ تعالیٰ۔ باقی ہن سارا ٹچ بال تے ساریاں۔ استاد ہوراں نے ٹھک ٹھک لائی اے، ایہناں نوں مکا لین دے تے فیر اسی اپنا کم کرنے آں۔ 2000 years later. لو جی، ماشاءاللہ، جگمگ جگمگ ہو گیا ویہڑا سارا ساڈا جی۔ اچھا، تے لو جی، ماشاءاللہ، چیک کرو، ساری لائٹنگ لگ گئی اے تے ویہڑا ساڈا، رونقاں چیک کرو تسی، جگمگ جگمگ ہو گیا سارا ویہڑا۔ انج پتہ لگدا اے کہ بھئی جس طرح روشنیاں دے شہر وچ آ گیا میں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، روشنیاں ہی روشنیاں، روشنیاں ہی روشنیاں، بہترین۔ تے بابا جی ماشاءاللہ پیسے تے لگ گئے، پر جیہڑی اے نا چس بڑی آئی، اوہ آہندے نا رل تے گئے آں پر چس بڑی آئی اے۔ اوئے ہوئے ہوئے۔ میں آہنا جی کیا بات اے، ماشاءاللہ، چیک کرو تسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے روحان صاحب نوں دیکھو نا ہن کس طرح مٹھو ساڈا دیکھو لائٹاں وچ خوبصورت لگ رہے ہن۔ ماشاءاللہ جی۔ تے ماشاءاللہ جی، تہانوں سارا اوور ویو میں لائٹاں دا دکھا چھڑیا الحمدللہ۔ تے بڑا سوہنا ہو گیا، جگمگ جگمگ ہو گیا سارا، ہر شے جگمگ جگمگ ہو گئی اے بابا جی۔ تے امید کرنا واں کہ بھئی جے تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ خرچہ تے ساڈا بڑا ہو گیا، پر ایہہ اے کہ بھئی رونق لگ گئی اے، ہر شے چٹی چٹی ہو گئی اے، پتہ لگدا اے کیا بات اے۔ تے اس ویڈیو نوں پسند آئے تہانوں تے لائک کرو تے زیادہ توں زیادہ شیئر کرو دوستاں فرینڈاں نال۔ تے اس ولاگ نوں اتھے ہی اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا ماشاءاللہ۔ تے یقین منو ماشاءاللہ ساریاں ضرور کہنا اے۔ تے دل خوش ہو گیا، باغ باغ ہو گیا۔ پیسے تے لگ گئے نیں پر جیہڑا نا کم بڑا ودھیا ہو گیا، جینوئن، الحمدللہ۔ روشن ہی روشن ہو گئی ہر شے۔ تے تکو نا میرا ماشاءاللہ روحان خوش ہویا اے، ببلیاں پا رہیا، ڈبلیٹو بنیا اے میرا پتر، تک لو ماشاءاللہ۔ تے ساڈا کچن وی روشن ہو گیا سارا، نہیں تے اگے نھیرا ہی نھیرا پیا ہوندا سی سارا ہر پاسے۔